بابا فرید الدین شکرگنج رحمت اللہ تعالی علیہ موج چائے، حضرت نظام الدین اولیاء محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء حضرت بابا صاحب دے مرید اپنے مرشد دی زیارت واسطے غلامی اچ کھلوتے تے بابا صاحب موج چائے تو حضرت بابا فرید الدین شکرگنج رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ نظام الدین محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ نے جواب عرض کی تھی، مرشد اجازت ہوئے تے ماں تو پوچھ کے دس سکنا، ماں تو پوچھ کے دسا۔ بابا صاحب نے فرمایا جا نظام الدین ماں تو پوچھ تے مڑ میں دس کہ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ اپنی ماں دی زیارت واسطے سفر پہ کر دن، کئی دنوں دا سفر کیتا، رستے دے اندر چلدے جا رہے ہیں، ایک فقیر بیٹھا ہے، ایک مجذوب بیٹھا ہے، حالت دی عجیب ہے۔ آپ جو گزرن لگے تو دل لاکھیا بے انہوں سلام چکرا، آپ نے سلام کیتا تے او فقیر بولیا، اس آکھیا محب بڑھنا چاہیے کہ محبوب بڑھنا چاہیے؟ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ حضرت نظام الدین نے قدم اٹھائیں رک گئے کہ اے گل تے میری تے مرشد دی ہے، اے راز میرا تے میرے مرشد دا ہے، لگتا ہے اے کوئی اللہ دا ولی ہے۔ آپ رک گئے، آپ نے فرمایا کہ گل پتہ ہی لگ گئی ہے تو مڑ دسو محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ فقیر بولیا، اس آکھیا ماں تو پوچھ کے دس۔ نہیں سن دے بیٹھے بندے، نظام الدین ماں تو پوچھ کے دس کہ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ اگر ماں دسے تو ٹھیک، اگر ماں نہ دسے تو مڑ میں اتھائی بیٹھا، کل اسے ٹائم آمی مڑ میں دسے سا کہ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے۔ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ ٹر پے، اپنی ماں دی خدمت پیش ہوئے، اپنی ماں دے قدم دبائے، ماں دی زیارت کی تھی، اماں دی حضور عرض کی تھی اماں مرشد دے قدمچ کھلوتا ہوں۔ بابا جی وجد چاہے تے آپ نے پوچھا نظام الدین محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ میں عرض کی تھی مرشد اجازت دینے تو ماں تو پوچھ کے دسا۔ مرشد نے فرمایا نظام الدین جا ماں تو پوچھ کے آ، لیکن رستے دے وچ آ رہا ہوں تے ایک اے واقعہ پیش ہویا ہے، ایک فقیر بیٹھا ہے او دے نال ایہ گل میری ہوئی ہے، اس آکھیا ماں تو پوچھ کے دس، جے ماں دسی تے ٹھیک، جے ماں نہ دسی تے اتھائی بیٹھا، کل اسے ٹائم آمی مڑ میں دسے سا کہ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے۔ ماں نے ارشاد فرمایا نظام الدین ناشتہ کر واپس جا تے اسے فقیر تو پوچھ، اسے فقیر تو پوچھ کہ محب بڑھنا چاہیے یا محبوب بڑھنا چاہیے؟ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ واپس آئے، اس اللہ دے ولی دی اس جگہ تے پہنچے جتھے وہ فقیر بیٹھا، دیکھیا تو فقیر کوئی نہیں، تلاش کیتا فقیر ملیا نہیں، لوگاں تو پوچھیا کل میں گزریا ایتھے فقیر بیٹھا ہی، او دے نال ملاقات ہوئی، اج وہ فقیر نظر نہیں آ رہا، میں اس فقیر نو ملنا ہے۔ لوگاں کیا او فقیر تے کل فوت ہو گئے، سبحان اللہ، وہ تے رب نو پیارا ہو گیا، وہ تو فوت ہو گیا۔ بڑے غمزدہ ہوئے حضرت نظام الدین کہ کل پوچھ لیندا تے او زیادہ بہتر آئی۔ خیر پوچھیا کہ اس فقیر دی قبر کتھے، اس دی قبر تے فاتحہ پڑھا، جا کے زیارت کرا۔ لوگاں تو قبر پوچھی، لوگاں آکھیا تو قبر پوچھنے او دا تے جنازہ بھی کہے نہیں پڑھیا، انہوں تے لوگاں نے اس ٹبے تے سٹ دیتا ہے، او دا تو کوئی پوچھ پرتیت کرنے والا کوئی نہیں، یہ تو ودا تلاش کرنا ہے۔ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ ٹر کے گئے،
اس ولی نو ویکھن واسطے، اس فقیر نو ویکھن واسطے پہنچے، اللہ دا ولی اٹھ کے بیٹھ گیا۔ سبحان اللہ۔ فقیر اٹھ کے بیٹھا ہے، حضرت نظام الدین نے گفتگو فرمائی، آپ نے فرمایا میں نے تسی آکھیا کہ کل اسے ٹائم آمی تے میں جواب دے ساں، اج آپ اگلے جہان دی تیاری کر کے بیٹھے ہو، میرا مسئلہ حل کر کے جاؤ کہ محب بننا چاہیے یا محبوب بننا چاہیے۔ فقیر بولے اسا کہ نظام الدین محبوب بنی محب نہ بنی، محبوب بنی محب نہ بنی۔ اسا کہ حضرت کیوں محب کیوں نہ بنا؟ انہاں کہ محبوب بنی محب نہ بنی۔ جیڑا محب بندا ہے انہوں نہ کفن ملدا ہے نہ دفن ملدا ہے۔ جو محب بنتا ہے وہ نہ کفن ملتا ہے نہ دفن ملتا ہے، اس لیے محب نہ بننا محبوب بننا۔